تسی تے عید میلاد واسطے بھی پیسے کٹھے کر دے تھوڑی شرم نہیں آتی صدقے دے پیسے نبی واسطے کٹھے کر دے تواڈے نال تے صحیح چنگے نے جنہاں کدی حضرت عیسیٰ دی ولادت تے کوئی روپیہ نہیں کسے کو منگیا تہاں ٹوپیاں پھڑیاں نے ہر جگہ تے منگ دے تو اتوں مقابلے کر دینا ڈاکٹر ذاکر نائک آ رہا ساڈے نال مقابلہ کر لے چول دی چول نہ ہوئے ڈاکٹر ذاکر نائک صاحب نو رکھیا کافراں نال ہندوؤں نال سکھاں نال مناظرہ کرنے واسطے مسلماناں نے نہیں انہیں کدی کیتا مسلماناں نال اسی جو ہے وہ پتر پہلو ساڈے نال دے گھر سوچو کیمرے لگے نے میں کہنا کہ پوری دنیا دے مشرک پاکستان دے نہیں پوری چلو پاکستان دے مشرکاں نو ٹٹیاں لگیاں ایتھے قبر پرست پٹدے نے پے انڈیا چ بت پرست پہ پٹدے نے انہاں نو ٹٹیاں لگیاں نے ذاکر نائک آ رہا ہے او ایویں وے جی اونے یزید نو رضی اللہ کہیا کدی کوئی پراپوگنڈا میں کہیا پتر ڈاکٹر ذاکر نائک دے تلوے نہ جڑا گند لگا ہوندا نا تسی اس گند دا بھی مقابلہ نہیں کر سکتے ذاکر نائک آوے ہی آوے ذاکر نائک آ گیا ذاکر نائک مسلک حق مسلک اہل حدیث علماء اہل حدیث توحید و سنت اور نالے گجراں والے دے باسیوں میں ایک بات کر دیا مردیاں نو پوجن والے زندہ رب دے پوجن والے دا مقابلہ کر سکتے تشریف فرما حافظ محمد یوسف پسوری حفظہ اللہ تعالی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ یہ دیا کوشی کو ذرا بند کرے اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد حضرات اہل حدیث یوتھ فورس دے نوجوان جنہاں نے میرے ذمہ مضمون عقیدہ توحید دے حوالے نہ لگایا ہے اور میرے تو بعد جماعت دے دو عظیم خطابہ موجود نے بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال گفتگو نو سماعت فرمانا ہے ٹائم انتہائی قلیل ہے توحید دی دولت ایک اتنی بڑی دولت ہے کہ جس انسان نو اللہ عقیدہ توحید دی دولت نہ مالا مال کر دے اس جیسا انسان کائنات دے اندر ہے ہی کوئی نہیں زمین دی دھرتی تے اللہ نو سب تو زیادہ پیار اپنے مواحد بندیاں ہے تے سب تو زیادہ ویر مشرکان دے نال ہے توجہ ہے نا سارے دی تو مشرک جڑا ہے نا اینا پلیت ہے کہ کتا بھی اینا پلیت نہیں خنزیر بھی اینا پلیت نہیں جڈا مشرک پلیت ہے تو سا کہنا ہے بھی یہ کوئی دلیل دیو وہی وابیاں تے دلیل قرآن سن لو اللہ فرمان دینے کل نحمل فیہا من کل زوجین اثنین و اہلک الا من سبق علیہ القول ومن آمن وما آمن معہو الا قلیل سبحان اللہ جڑا نہ آکھے اللہ کرے دی جتی چکی جائے اتی کا وہ سبحان وہ ہلو تو ہی تینج چپ کیتے ہو جو میں دم کران آئے مولانا اسماعیل عتیق صاحب نے انہا یور لا جڑیا تو ہی چون چران ہی ہوئے تو اللہ پاک فرماندے نے اے میرے نو جی جی اللہ جی فرمایا کائنات دے جوڑے جوڑے بٹھا لو پر مشرک نہیں بانا مشرک اللہ کتا بٹھا لا فرمایا بٹھا لے اللہ بڑا پلیت ہے مشرک نہ لو گھٹ اللہ خنزیر بٹھا لا فرمایا بٹھا لے مشرک نہ لو
گھاٹے وجہ کی ہے کیونکہ کتا کتے نو سجدہ نہیں کردا، خنزیر خنزیر نو سجدہ نہیں کردا، باندر باندر نو سجدہ نہیں کردا۔ یہ جڑا نا مشرک ہے یہ زندہ ہو کے مردیاں نو سجدے کردا ہے۔ اس واسطے جڑا مشرک ہے کتے خنزیر نالوں ود پلیت ہے، کیونکہ قرآن نے کہا انما المشرکون نجس، مشرک پلیت ہے۔ فرمایا لوگوں قرآن مشرک دی اللہ کوئی نیکی تے عبادت قبول نہیں کر دے۔ تیسرے پارے دی آخری آیت گھر جا کے ترجمے والا قرآن لے کے ویکھ لیا جے، اللہ تے نے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دینا تے میں مشرک دا سونا بھی قبول نہیں جے کرنا۔ اور 18 نبیوں دا نام لے کے اللہ نے کی کیا ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دینا۔ اگے اللہ نے اپنے نبی نو مخاطب کیتا ہے میرے محبوبہ منو تیرے نال پیار بڑا ہے، عقیدت بڑی ہے، جہان دے اندر ربوبیت میری ہے تے ختم نبوت تیری ہے، رب العالمین میں واں تے رحمت للعالمین تو ہے، عبادت میری ہے، امامت تیری ہے، اے انسان میرے نے، غلام تیرے نے، مخلوق میری ہے تے امت تیری ہے، حوض میرا تے ساقی تو ہے، عابد تو ہے تے معبود میں واں، ساجد تو ہے تے مسجود میں واں، قرآن میرا ہے، بیان تیرا ہے، آسمان میرا ہے، سیرگاہ تیری ہے، جبریل میرا ہے، دربان تیرا ہے، سر تیرا ہے، در میرا ہے، حرکت تیری ہے، برکت میری ہے، دعا تیری ہے، عطا میری ہے، میرے محبوبہ صحابی تیرے نے، ولی میرے نے، اے میرے محبوبہ فیصلہ تیرا ہے، مرضی میں رب ذوالجلال دیئے، سوڑیا وہابی میرے نے تے پروانے تیرے نے۔ وہ کدے پروانے اونچی بولو، آقا دے پروانے نے میرے محبوبہ منو تیرنا پیار بڑا ہے، تو جنہ جگہ تے لیٹے میں انہ جگہ نو روضہ تم من ریاض الجنہ بنا دیا، جس قبرستان چ دعا کریں میں جنت دا ٹکرا بنا دیا، میرے محبوبہ جنہ گلیاں چ چلے میں آسمان تو کہاں لا اقسم بہذا البلد، سونے لا امرو کا منو تیرے بچپن دی قسم، تیری جوانی دی قسم، تیرے بڑھاپے دی قسم، یہ ساریاں محبتاں تیری ایک ایک ادانو میں قرآن دے حروف بنا چھڑے ہیں، لیکن میرا قانون تے ضابطہ میرے محبوبہ وہ اپنی جگہ تے وہ کیے لا ان اشرکت لیحبطن عملک، میرے محبوبہ اگر تو بھی میری ذات نہ شرک کرے گا میں تیری زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے۔ شرک دی معافی کہے نبی نو بولو دے صحیح یار، تے پاکستان دے مشرک نو ہے یہ پتہ کیا اندر لے اسی کلمہ پڑھنے ہیں تے کلمہ گو مشرک تے نہیں نہ ہو سکتا، یہی کلمہ پڑھنے ہیں، ہاں پڑھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں کہا جڑا کلمہ پڑھنے ہیں تے رب نے کو نقطہ پایا ہی دسنا، لا نقطے تو خالی الہ الا اللہ محمد رسول اللہ، یہ تے نقطے تو خالی، جڑا کلمہ پڑھ کے آنا میں مسلمان ہوں اس کلمے تے رب نے نقطہ نہیں پایا، اور رب نو اپنی شراکت مصطفیٰ دی شراکت ایک نقطہ گوارا نہیں، ٹائی بندہ شریک کی میں گوارا ہوئے گا، دسو نا تو ہن لا الہ بھی پڑھی جائے، قبراں بھی پوجی جائے، لا الہ بھی پڑھی جائے، قبراں دا طواف بھی کری جائے، لا الہ بھی پڑھی جائے، چولاں دیاں دیگاں بھی دئی جائے، دودھاں دیاں سبیلاں بھی لائی جائیں، عرس میلے بھی کرائی جائیں، لا الہ بھی پڑھی جائیں، تے قبراں تے گلیاں چ جا کے پیسے بھی پائی جائیں، تے قبراں تے اچھاڑے بھی پائی جائیں، تے قبراں نو غسل بھی دئی جائے، تے پھر آکھے جی نہیں نہیں میں کلمہ پڑھیا، ایک کلمہ پڑھ کے سب کوئی جائز سی تے پھر ابو جہل قیامت نو فرینڈ سیٹ تے جنت چوندا بول دے نہیں، وہ بولو دے صحیح، وہ مارے کم کردا سی ابو جہل بیت اللہ بناندا ہی ایویں جھولی کر کے لوکاں کو چندہ بھی منگدا سی، آندا یا نیک کمائی چوں تے آ جا بیت اللہ دے پیسے لگنے جے، تے حاجی جاندے ہن ستو کول کول کے بھی پیاندا سی، او دے عمل چنگے نہیں سن، اور تہی تے مولویوں لوکاں کو منگدے ہو، ابو جہل تے خود دیندا سی، تھی تے عید میلاد واسطے بھی پیسے کٹھے کر دے، تھوڑی شرم نہیں آتی صدقے دے پیسے نبی واسطے کٹھے کر دے، تھوڑے نہ دے سائی چنگے نے جنہ کدی حضرت عیسیٰ دی ولادت تے کوئی روپیہ نہیں کہے کو منگیا،
جے منگیا تو کوئی صحیح دسو منگدا مینوں وکھاؤ تو ٹوپیاں پھڑیاں نے ہر جگہ دے منگدے تو اتوں مقابلے کر دینا ڈاکٹر ذاکر نائک آ رہا ساڈے نال مقابلہ کر لے چول دی چول نہ ہوئے ڈاکٹر ذاکر نائک صاحب نو رکھیا کافراں نہ ہندوؤں نہ سکھاں نہ مناظرہ کرنے واسطے مسلماناں نے نہیں انہیں کدی کیتا مسلماناں نہ اسی جو ہے وہ پتر پہلو ساڈے نال دے گھر سوچو کیمرے کیمرے لگے نے میں کہنا کہ پوری دنیا دے مشرق پاکستان دے نہیں پوری چلو پاکستان دے مشرقاں نو ٹٹیاں لگیاں ایتھے قبر پرست پٹدے نے پے انڈیا چ بت پرست پہ پٹدے نے انہاں نو ٹٹیاں لگیاں نے ذاکر نائک آ رہا ہے او ایویں وے جی اونے یزید نو رضی اللہ کہیا کدی کوئی پراپوگنڈا میں کہیا پتر ڈاکٹر ذاکر نائک دے تلوے نہ جڑا گند لگا ہوندا نا تسی اس گند دا بھی مقابلہ نہیں کر سکتے ذاکر نائک آوے ہی آوے ذاکر نائک آ گیا ذاکر نائک مسلک حق مسلک اہل حدیث علماء اہل حدیث توحید و سنت اور نالے گجراں والے دے باسیوں میں ایک بات کر دیا مردیاں نو پوجن والے زندہ رب دے پوجن والے دا مقابلہ کر سکتے اسی زندہ رب دے پوجن تسی تے مردے پوج دے ہو آپ قبراں کولوں ڈردے ہو ساڈے کو قبراں بچاندے ہو آپ ویکھیا جے کتے کوئی بھابی اشارہ لا کے نہ لے جائے ان جاندے نے بابا ساڈا دھیان رکھی بابا ساڈا دھیان جے بھابی کوئی اشارہ لے کے لے جائے پھر سانوں دسی ہے کوئی انہاں دی گل کر تے اتوں سانوں ڈرانا فلانی جگہ تو مسواک نہ بابا لت توڑ دیندا میں کہا آدھے سانگلے پوری ٹالی پوٹی ہے بابے نے لاکھ روپیہ دیتا ہے سانوں انہوں نے کہا تھوڑی مہربانی تو ہاں میرا بھار ہولا کیتا ہے وہ بابے تھوڑے تے ساڈا شکریہ ادا کر دے ایک بابا نہیں کہندا علم پڑھیا اشراف نہ ہون جو ہون اصل کمینے پتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے تے شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہون لاکھ خزینے بلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے لا الہ دے آکھن کارن اور الہ نہ کوئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن دل دا کفر گیوئی اوے کلمہ پڑھ کے قبراں پوجے تے تیرا بیڑا گرک گیوئی اللہ نے شرک معاف نہیں کرنا اس واسطے توحید دا عقیدہ بڑا اعلیٰ عقیدہ ہے بہت ہی عظمت والا ہے دنیا کائنات دیاں ساریاں دولتاں ایک پلڑے چ رکھ دے ہو تے عقیدہ توحید دی دولت ایک پلڑے چوئے مقابلہ کوئی نہیں اللہ فرماندے نے قل هو اللہ احد یہ سورہ اخلاص ہے یہ دے اندر اللہ نے خالص توحید نو بیان کیتا ہے یہ قرآن دی واحد صورت ہے جدی ابتدا بھی احد تے انتہا بھی احد ہے اور علماء موجود نے طلباء بھی موجود نے عربی گرامر دے اندر دنیا دا واحد لفظ اللہ جدی تسنیہ بھی کوئی نہیں تے جدی جمع بھی کوئی نہیں جدے نام دی تسنیہ جمع نہیں وہ دی ذات دی تسنیہ جمع کیوں بناندے ہو اس واسطے اللہ نے اعلان کروایا قل هو اللہ احد اللہ اونچی بولو اللہ کلا اونچی بولو اللہ او پیچھو تک آواز ہونی چاہیے جنہ دا کلا ہے وہ بولے آجے جنہ دا نہیں چپ کر وہ اللہ اجے بھی آواز نہیں ہے اللہ
کلا احد بے معنی واحد اللہ الصمد اللہ بے نیاز ہے پتراں تو بے نیاز ہے دھیاں تو بے نیاز ہے بیوی تو بے نیاز ہے بھراواں تو بے نیاز ہے بہناں تو بے نیاز ہے دادکیاں تو بے نیاز ہے نانکیاں تو بے نیاز ہے سورے سالیاں تو بے نیاز ہے آنا کنبے قبیلے برادری تو بے نیاز ہے اگے اللہ تو کنبے قبیلے برادری تو کیوں بے نیاز ہے اگے میں سمت دا مانا اور بھی کرنا اللہ کھان تو بھی بے نیاز ہے پین تو بھی بے نیاز ہے پہنن تو بھی بے نیاز ہے سون تو بھی بے نیاز ہے اللہ فوت ہون تو بھی بے نیاز ہے اور سمت انہوں کہندے نے گجرا والے دے باسیو جڑا کسے کولو منگدا نہیں کائنات او دے کولو منگ دیئے جڑا کسے دا محتاج نہیں پوری کائنات او دی محتاج ہے الصمد بے نیاز اللہ کیوں کنبے قبیلے برادری تو فرمایا لم یلد ولم یولد نہ کوئی میرا مائی باپ ہے نہ میں کسے دا مائی باپ ہاں نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے نہ میں کسے وچوں پیدا ہویا او لوگو جدی اولاد ہوئے مشکل کشا جیڑا بیٹیاں دا محتاج ہوئے مشکل کشا اچھی بولو جڑا بیوی خاندان کنبے قبیلے دا محتاج ہوئے وہ مشکل کشا نہیں ہوندہ میرا رب انہا سارے رشتے ناتیاں تو پاگے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ اللہ نے کوئی نبی کوئی ولی کوئی پیر کوئی دنیا دا مرشد گدی نشین کوئی بابا کو علی میرا کوئی ہم پلہ نہیں میں کلائیاں بابا جی سمسام آندے نے اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علمہ والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئیے کیتا پابند سب نو تو اتق اللہ آخ کے مال سارے دا مالک تو ہے مالا والے بھی تیرے کرنا ہے ازمیش تو وکری اللہ آخ کے آسیان دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازہ ماریاں توبو الاللہ آخ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے گھیر لے کل ہو واللہ آگ کے کل ہو واللہ احد اللہ الصمد اللہ کون ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ہو والحیو ادھر میرا لکھو ہو والحیو او جیوے جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فدعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین کون ہے جنہیں آسمان دا تمبو تانے ہیں وہ بولو تے صحیح 7 منزلہ لینڈر پایا ہے ویچ دیوار کوئی نہیں بین کوئی نہیں تھم کوئی نہیں یہ دے اندر کوئی کسے قسم دا سہارا نہیں دنیا دے لینڈر نے دسے گا انجینئر ہے دی لمبائی ہی نہیں ہے چڑائی ہی نہیں ہے رب آندھر نے میرے لینڈر دا بھی کوئی لمبائی چڑائی دسے نا انجینئر کی نہ ہے تے بغیر سہارے تو تے جڑے بابے پاؤندے پھر دینا کہ بابے نو آکھو ذرا کپڑے دا تمبو ہی بغیر باسا تو تان کے وکھائے سانو وہ بولتے نہیں یار یہ ہمیں اندر آئی ہے میں حاجت روا وہ حاجت روا کے گھٹ ٹر گیا انہوں اچانک ہی حاجت ہو گئی وہ آکھے ادھر لیٹرین نہیں ہے وہ کہنے لگے نہیں باہر وان چ جانا پیندا باہر کتے بارش ہون ڈئی سی تو انہیں کہا ٹھہر جو ذرا بارش انہیں کہا نہیں رکن دے دی حاجت روا نو حاجت ہی اگے لائی پھر دی
हाजत रवाई की करनी है जिदा अपने आप ते कंट्रोल नहीं। शेखुल कुरान मैनू किहड़े वेले याद आए, अल्लाह उन्हां दी कबर ते करोड़ा रहमतां नाल। आंदे एक बाबे नूं आ गया दाढ़ी च वाल चिट्टा, वो आंदा ही मैं मुश्किल कुशा वां, तो चिट्टा वाल ते वाल नूं फड़ के आंदा वाला हो जा काला। उन्हें कहा बकवास बंद कर, नहीं मैं होना। वो फिर आंदा वाला हो जा काला, वाल आंदा भौंकना नहीं मैं होना, जा काम कर। नहीं तो शेखुल कुरान आंदे ने जिहदा अपने वाल ते कंट्रोल नहीं ओहदा बाल दे ते कंट्रोल है ही। एवं आना लल्ला कुकड़ दे दे पुत्र, कुकड़ा तो पुत्र मिलते सारे पोल्ट्री फार्म वाले ही लै जाते। ते जे इन्हां बाबियां दे हत्थ विच पुत्र धीआं हुंदियां ना भाबियां लकानी कुड़ी भी नहीं जम्मन देनी। साडे ते कल्ले कारी यकूब दे ठत्ती बाल ने। वो बोलते नहीं, वो अजे आंदा मैं अद्धी दर्जा अद्धी सेंचुरी करनी है। अल्लाह कारी साहब नूं भी सेहत दे, उची कहो आमीन। ये देन किदी है? अल्लाह दी। एवें चवला मारते ने पे फलाना बाबा कुड़ियां देंदा फलाना। मैं इधर ना डेरा गाजी खां तो अगे गया, उत्थे सखी सरवर दा दरबार है, उत्थे बड़ी चौड़ी बेरी, लोग थले कपड़े विछा के बैठे। कह मैं है क्यों बैठे ने भाई? और मैं तुही क्यों बैठे हो? आंदे नहीं उत्तों पत्ता डिगे कुड़ी हुंदी है, बेर डिगे। ते मैं क्या नेरी आ जे टाण डिग पिया, खुसरा वटते पिया है लम्हियां बोझना होण ते आहो बेर ते फिर पट्टे पत्ते ते इकट्ठे ही डिगने ने, फिर खुसरा ही होना क्यों भाई नासर? सिद्दीकी काम ठीक है ना। और मैं कहना कि कौन औलादा देने वाला है? यहा बोली मैं यशाउ इनासा व यहा बोली मैं यशाउ ज़कूर औ युज़व्विजुहुम ज़ुकरान व इनासा व यजअलु मैं यशाउ हकीमा। निरियां बच्चियां देंदा कौन? हजरत प्रोफैसर अब्दुल रज़ाक साजिद साहब हाफिज़हुल्लाह, अल्लाह उन्होंने सेहत दे, तशरीफ फरमा ने। मौलाना अहमद हसन साहब भी आए। मौलाना अहमद हसन साहब अल्लाह जोड़ी नूं कायम रखे भाई। उची कहो आमीन। की होया जे साडे वाली आमीन हौली आंदे हो। निरियां बेटियां देंदा कौन? बेटे देंदा कौन? रलवी बारिश पांदा ते कौन? हकीमा दा माना एवे मर्द भी चंगा भला है, औरत भी चंगी भली है, पर औलाद कोई नहीं। ये किदियां मर्जियां ने? अल्लाह दियां मर्जियां ने। तियां पुत देंदा ही रब सोना, अनगिनत नाले ज़र माल देवे। लोकी पुत्रां दे मूंह नूं सैकदे ने ते ओ सिर्फ धीआं दे के ही टाल देवे। किते पुत भी नहीं, किते धी भी नहीं, दुआं जियां नूं कर बेहाल देवे। किते औलादा दे के खो लैंदा, सगों लांबो कलेजड़े बाल देवे। किते कोई नहीं खान हंडान वाला, ते दौलत मीं दे वांग पई बरस दिए। किते हीरिया जई औलाद वेखी, पई टुकर दे भोरे नू तरस दिए। वेखो ना किते कोठियां ने खाण वाले कोई नहीं, टहलन वाले कोई नहीं, दौलत है ने खर्च करने वाले कोई नहीं। एवं ही है ना, फैक्ट्रियां है ने चलाने वाले कोई नहीं, गड्डियां है ने उन्होंने वाहन वाले कोई नहीं, जमीन है हल चलाने वाले कोई नहीं, दौलत है ने खर्च करने वाले। तो एक पासे वेखो ना बाहर झुगियां पाइया ने, एवं ना मकान का किराया ना बिजली का बिल, बोलते नहीं एवं बोलते नहीं, ना कुली ना जुली, ते बाल इन्हें रात में टोकरियां थले डकने पैंदे। ये अल्लाह दी देन है, उन्होंने कौन कहे तू ऐसरा ते ऐसरा नहीं। इस वास्ते कौन देन वाला है? यूलिजुल लैल फिन नहार व यूलिजुन नहार फिल लैल व सखर शम्स वल कमर कुल्लु यजरी li अजलिम मुसम्मा ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम लहुल मुल्क वल्लज़ीना तदऊन मिन दूनिही मा यमलिकून मिन कितमीर।
आदे ने मैनू छड़ के जिन्ना को मंगना है ओए मंगतियां कोलों ना मंगया कर। जिन्हें आप खादा मंग के उन्हें मंगता मारिया टंग के। इन्हां को क्यों मंगना जिहड़े आप मंगण डे ने? अल्लाह कोलो होर मंग होर तो ना मंग। कमजोर अकल वाले आ कमजोर तो ना मंग। मंगण वाला वेखो यारो सारा जग जे, अता करन वाला मेरा कल्ला रब जे। 2 3 5 किसे 4 तो ना मंग। अल्लाह कोलो होर मंग होर तो ना मंग। कमजोर अकल वाले आ कमजोर तो ना मंग।